علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی باج محمد دا، علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، اچھی ذات علی دیے، اچھی ذات علی دیے یا علی، اچھی ذات علی دیے کائنات علی دیے، اچھی ذات علی دیے کائنات علی دیے، علی جتنی کسے دیوی ہاں، علی جتنی کسے دیوی جاگیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، ایدا ہاتھ ید اللہ ہے چہرہ وجہ اللہ ہے، ایدا ہاتھ ید اللہ ہے چہرہ وجہ اللہ ہے، ایدی صورت جی کوئی ہاں، ایدی صورت جی کوئی تصویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی باج محمد دا، علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، اور کعبے چ ولادت گئے، کعبے چ ولادت گئے، مسجد چ شہادت گئے، مسجد چ شہادت گئے، علی ورگ کسے دیوی ہاں، علی ورگ کسے دیوی توقیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی باج محمد دا، علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، اور علی دل نو توڑ دا نہیں، علی کالی موڑ دا نہیں، علی دل نو توڑ دا نہیں، علی کالی موڑ دا نہیں، علی ورگا زمانے تے ہاں، علی ورگا زمانے تے کوئی امیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، اور حاکم علی حاکم، حاکم ہے علی حاکم ہے شیر جلی حاکم، حاکم علی حاکم ہے شیر جلی حاکم، میرے گل وچ بنے دے ہاں، میرے گل وچ بنے دے زنجیر وکھا مینوں،
علی ورگا زمانے تے کوئی پیر ویکھا مینوں علی باج محمد دا علی باج محمد دا کوئی امیر ویکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر ویکھا مینوں